Yo voy para atrás. De uno. اور یہ اورنا ہے بلکل او واخی چدنو اس وقت بس ٹول فٹی بیا فاتی شو سسٹم مکمل ختم دو مدرسہ جواہر القرآن سلیم خان ترباو چدنو اندر باترومن او ڈیوٹی با بس مکمل صفائی کرن دا گوری لگ سات مختی گھنٹہ ہے وہ نہیں ماں مخت چیز ہے دا دنیا وہ دی رائے کی دا دا مکتبہ مجھے چیز دا مدرسی تو ربا مکمل صفائی راستا ہاں غزا چیز ہے گاڑی و مکمل دا مہمان خانہ دا سلوگی دے نو سخکاری نگلی ماتا ستوکول حالات میں در تخول حمال خاموشی باشی یو گھنٹا پس و زیادی کنوری سلمی دار بندار دار ایستی مرگا اللہ دی بیام پنم بانی باسی رو زراب دی کل کل ایستی مرگا نکو کیو گی اللہ دی زمان قائد محترم دا جوان ورگی عمر فا علم تیر والا اللہ برکات واتی چی دا غیب ہو قیادت کی دا ایپا مارت کی ایسی باگانی کی گی خوشحال ہو سی ملگر ہو ستاسو دفارا مسافر دفارا میدہ ویڈیو گانے ہو کری اللہ مقدر ہو کر اللہ مخشانہ کر ملے اللہ فرمان شکر